پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پوری دنیا وچ عالمی بین المذاہب ہمانگی دا ہفتہ منانے دا آغاز کیتا گیا ہے۔ مودی دے بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف نفرت اپنے آخری کنڈے دے اتے پہنچ گئی ہے۔ ہفتہ عالمی بین المذاہب ہمانگی بھارت دی مذہبی اقلیتاں دے کول منانے دے واسطے کچھ نہیں ہے، کیونکہ او لگاتار ہندو انتہا پسنداں دے ہتھوں ظلم و ستم دا شکار رہی ہیں۔ مسلمان اور دوئی مذہبی اقلیتاں مودی دے نام نیاد چمکتے ہوئے بھارت وچ ساہ لینے دے واسطے بھی مجبور ہیں۔ RSS دی حمایت والی نسل پرست مودی حکومت بھارت وچ مذہبی اقلیتاں کو ڈرانے اور دھمکانے دے واسطے دہشت گردی کو ریاستی پالیسی دے طور دے اتے استعمال کر رہی ہے۔ مسلمان، عیسائی اور سکھ اپنے عقیدے دی وجہ تھی پورے بھارت وچ مکمل طور دے اتے غیر محفوظ ہیں۔ ہندوتوا فلسفے دے تحت بھارت وچ صرف ہندوؤں کو رہنے دا حق حاصل ہے۔ مودی حکومت پورے معاشرے کو مسلمانوں اور دوئی مذہبی اقلیتاں دے خلاف عسکری ماحول وچ بٹانے دے واسطے ہندوتوا ایجنڈے دے اتے کام کر رہی ہے۔ بھارتی دارالحکومت نوئی دہلی وچ ہندوتوا حکام سن تقریباً 600 سال پرانی تاریخی اخوانجی مسجد، مدرسہ بحر العلوم اور کئی قابل احترام شخصیات دی قبراں کو مسمار کر کے دا ہے، جبکہ بھارتی ریاست کرناٹک وچ ہندوتوا گنڈیاں سن محصور دے تاریخی حکمران ٹیپو سلطان دے مجسمے دی بھی بے حرمتی کیتی ہے۔ ہندو انتہا پسنداں کو بھارت وچ مذہبی اقلیتاں دے اتے حملے کرنے دی کھلم کھلی چھوٹ حاصل ہے۔ فسطائی BJP حکومت بھارت وچ مذہبی اقلیتاں دی بنیادی آزادیاں کو بڑی بے شرمی دے نال پامال کر رہی ہے۔ بھارت وچ بدماش مودی حکومت وچ مذہبی اقلیتاں کو لگاتار نشانہ بنایا جا رہا ہے۔ ہفتہ عالمی بین المذاہب ہمانگی اساں کو یہ یاد دال دیے کہ انسانی حقوق تے عالمی تنظیماں بھارت وچ مذہبی اقلیتاں کو بچانے دے واسطے اگے آن، دنیا کو بھارت دی مذہبی اقلیتاں دے حقوق تے تحفظ دے واسطے عملی اقدامات کرنے ہو سن۔ بھارت وچ BJP حکومت تے قیام تک بھارتی مذہبی اقلیتاں دے حقوق اور زندگیاں سخت خطرے دے دو چار رہ سن۔ بھارت وچ مذہبی اقلیتاں دے اتے بلا روک ٹوک حملے عالمی برادری دے واسطے بھی ایک چیلنج ہے۔ مودی حکومت کو بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف جرائم دے اتے کیفر کردار تک پہنچایا جانا چاہیے۔